الف اللہ چمبے دی بوٹی تے میرے من وچ مرشد پانی ملیا ہر رگے ہر جائے مچایا اندر بوٹی مشک مچایا تے جان کھلن تے آئے حضرت بلال کہندے نے رضی اللہ تعالیٰ عنہ جدو آمنہ دے لال دا کلمہ پڑھیا تے کافران نے مارنا شروع کر دیتا کہندے نے بلال کلمہ چھڑ دے بلال کہندے نے میری جان تے جا سکتی ہے پر میں آمنہ دے لال دا کلمہ نہیں چھڑنا کافران نے تتی ریت دے لٹایا بلال کلمہ چھڑ دے بلال کہندے نے میں کلمہ نہیں چھڑنا کافران نے تتی ریت تو بعد اگ دے انگاریاں تے لٹایا بلال کلمہ چھڑ دے بلال کہندے نے میں کلمہ نہیں چھڑ سکدا سینے تے پتھر رکھیا بلال کلمہ چھڑ دے بلال کہندے نے میں کلمہ نہیں چھڑنا میرا تصور کافر کہندے نے اے بلال اساں مار مار کے تھک گیا پر تمہارا کھا کے نہیں تھکیا سانو راز تے دسنا تے حضرت بلال جھوم کے کہتے ہیں کہ اندر بوٹی او مشک مچایا اندر بوٹی او مشک مچایا تے جان کھلن تے آئے بلال مارا کھاندے جا رہے ہیں تے نالے کہندے جا رہے ہیں کہ جیوے مرشد او کامل باہو جیوے مرشد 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 کاملی والا جیوے مرشد کاملی والا جیوے مرشد کامل باہو جے بوٹی ہلائی چشمہ ہووے
چشمہ ہووے تے مرشد ویکھ نارا لکھ لکھ چشمہ لولو دے وچ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجا